لهما قولا كريما اللہ کرے ہی قرآن دی برکت دے نال اماں صاحبہ دی روح ٹھڑ پو ہے اچھا کچھ آمین یہ قرآن دی برکت دے نال اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نزول فرمائے جیو پہ کر سب جیو پہ کیا بات ہے قبلہ پاک نبی دے غلاموں اللہ ہر اولاد کو سمجھ دے وے اللہ کریم ہر اولاد کو ہمت دے وے بھائی جان تو صدقہ ہے آج ایسی اولاد بھی معاشرے وچ موجود ہے اماں ٹر گئی ہے بابا ٹر گئے مسلمانوں پاک نبی دے غلاموں والحطہ نال دفن کر کے جو ہے کئی سال گزر گئے پیو ماں دی قبر تے جوان نہیں لگ گیا جڑے ویلے کئی سالاں دے بعد اماں بابے دی قبر تے گئے اور پوچھدا وندے لوگوں اے دسو میری اماں دی قبر کیڑی ہے میرے بابے دی قبر کیڑی ہے حالانکہ میرے رسول دا فرمان ہے سونے نبی فرمائے اگر روزانہ نہیں ول سکدا فرمایا الى یوم الجمعہ فقرأ سورہ یاسین فرمایا جمعے دے ولو زیادہ بھی نہیں تو سورت یاسین دی تلاوت کر کے اپنی امت بابے دی روح کو ثواب پہنچو بابا جی جڑے والے پتر اپنے پیو ماں دی قبر دے ویندے کچھ دیر پائے کریں جو واپس ولن لگ دے اماں بابے دی روح پکار کیا دیا او شالا جوانیاں پانے اساں تیرے نال کتنا پیار کریں دے آسے اساں تیری خاطر پوری رات جاگ کے کٹے دے آسے تو دکھا ہوئے آ سکھ ساکو بھی کہنا ہوگا تو بیمار ہوئے آ جناب سکون ساکو بھی کہنا ہوگا اساں بھی پوری رات اکھی تے کٹ دے آسے آج دنیا داری وچ اتنا مصروف تھی گئی لازے دا لادا آئے ویدہ پہ کچھ دیر پاوے تہات دے پاور نال سکون پیا مل دے حضور دے غلاموں میں عرض کرنا چاہنا عظمت ماں باپ دے شان پیو ماں دا اللہ اکبر میرے قریب نبی دا فرمان سونے نبی فرمائے ماں باپ کا چہرہ محبت پیار دی نگاہ دے نال تکو اللہ مقبول حج دا ثواب عطا فرمے دے بھائی جان آج جناب والا چڑی اماں دی دعا واسطے اسائے بیٹھے ہیں اللہ کرے سیدہ زہرا پاک دے کنیزاں وچ شامل ہوئے اللہ کرے بی بی پاک دی چادر تطہیر دا سایہ نصیب ہوئے اللہ کرے سرکار دی ازواج مطہرات دا قرب ملے حضور دی پاک گھر والیاں دی ہمسائیگی ملے انہاں دی کنیزاں وچ بی بی دا نام شامل ہوئے مسلمانوں پاک نبی دے غلاموں آج جڑے ویلے اے جوان اماں کو یاد کریں دل آج او کھلدا مسکراتا چہرہ نظر نہیں آنا آج او پیار بھرا چہرہ نظر نہیں آنا اگے جتھوں بھی بندے ہوئے نا بتائی گھر وچ دعائی منگڑ والی بیٹھی ہے گھر وچ دعا دے ہاتھ چاور والی بیٹھی ہے آج دعائی دیون والی تر گئی ہے وہ لوگ تو میں تعام انسان ہے اللہ دے پاک نبی موسیٰ کلیم تیرا کوہ دور تے ونینا اما تو ہی مگ دیئے میرا اللہ میرے پتر موسیٰ دا جت پیر ہوئے اتھائی خیر ہوئے جدا اما دا انتقال تھیا ول جو پاک کلیم آور لگے رب دے طرفوں آواز آئیے اے میرا کلیم آج سنبھل کے قدم چاوی دعا دیور والی ٹر گئی نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ خلافت نعرہ حیدری حضور دے غلاموں قبلہ بھائی ساجد صاحب عابد بھائی اساں مسافر لوگ ہیں کئی ویلے کتھا جڑے ویلے چل سے پڑھ کے رات دا بھائی جان ادھی رات کو جو گھر ولدے آئے اللہ دی عزت دی قسم سارے گھر والے ستے پہ ہوندے نیتر دی حالت چھوندے اکا بڑھڑی اموں تے بابا تو ہوندے تیرے دروازے ڈوڈے
ویکھدے بیٹھے ہوندے کیا پتہ کیڑے ویلے آسن کیڑے ویلے آسن مسلمانوں جڑے ویلے ادھی رات کو دروازہ کھڑکے اما بابا تھوڑے جو بیمار ہون سوچی دے آسرے تے چل کے باپ دروازے تے آندے یا اما دروازے تے آندی دروازہ کھول کے پتر دا متھا چم کے ہاں اللہ کے بسم اللہ ضرور پڑھ سا اللہ اکبر میرے پاک نبی دے غلام دروازہ کھول کے متھا چم کے ہاں اللہ کے پہلا سوال ایو کریں دے پتر حال دے روٹی کھا دیئے بھوکا تنے وطا کیا بات ہے کر صاحب کیا بات ہے جیوہ پہ مسلمانوں اتنا پیار دیون والیاں ہستیاں اتنا شفقت کرن والیاں ہستیاں اتنا جناب والا خلوص دیون والیاں ہستیاں والہی واسطے میں پڑھنا چاہنا کہ تو دکھ بگ پچھ انہ بالا جد بال یتیم پیو ماں کہنی ود دھکے کھا سکھدا ملدا ساتھ گئے اوندے رشتے دار ہزار دل رہان دی پسنی جا گئے پیو ماں دے نال تو لڑ گئے وچ شرم آیا کرنی حضور دے غلاموں اے ماں باپ کا شان ہے پر قبلہ پاک نبی دے غلاموں ساڑے نبی کو ساڑے پاک محبوب کو اللہ کریم نے حضرت عبداللہ کا در یتیم بنا کے کائنات جو بھیجے 6 سال کی عمر مبارک ہے میرے کریم نبی دی جڑے اما آمنہ دا انتقال ہویا ہے جب باپ تھی گئی ہے اما ٹر گئی ہے 6 سال کی عمر مبارک ہے حضور دی سرکار دے غلاموں مقام ابواب دے قبر مبارک پڑی ہے میرے نبی چھوٹے چھوٹے ہتھاں دے نال ایویں مٹی اپنی اما دی قبر تے سٹے دے بیٹھے ائی شکیل اکھاں وچوں نیر وقار بھائی سرکار دی اکھاں وچوں ہنجو رو کے اگر اما بابے دا چہرہ دیکھن تو میرے نصیب چنا اج تو بھی کلا کیتی وینی ہے اج تو بھی کلا چھوڑی وینی ہے اما میرے دکھ درد کون وڈے سی اما میرے نال پیار بھرے بول کون بولے سی اے لوگوں یہ پیار ہی اکھاں وچ نیر اما جدوں تو آویں تیرے ہون نال مقام وی بیا پیار وی بیا شان وی بیا حضور دے غلاموں اللہ اکبر اما پاک دی قبر تے سرکار روندے بیٹھے وقت گزرے رب العالمین نے یار کمے مقام نبوت کا اعلان کروائے حضور دے غلاموں کچھ عرصہ گزرے سرکار تشریف کیتی ویندے حضور دے صحابہ نال میرے کریم نبی سرکار فرمائے اے میرے صحابہ ٹھہر بنو رک لو نبی صحیح تشریف گھیرے اپنی اما دی قبر مبارک دے سیرہ دی علی پاس موجود آج بھی دنیا دوتے اگر کوئی ڈوک سنن والا کہہ نہیں بھی لگا گیا کر قبرستان دے اندر جے کر دنیا تے کوئی یار ڈوک سنن والا کہہ نہیں بھی تا پیو ماں دیاں قبراں تے ون کے ہنے کو ڈوک سنا آیا کر حضور دے غلاموں حضور موجود سرکار فرمیندے اما آج ہوئے دیکھیا تیرے بیٹے کو اللہ نے کہ جتنا شان دیتے تیرے پتر کو اللہ نے کہ جتنا مقام دیتے آج تیرا بیٹا اشارہ کرے لتا یا سورج واپس والا دے آج تیرا بیٹا اشارہ کرے چند ٹنڈ تھی ویندے اما آج ہوئے
پتر دی نبوت دی گواہی دیون دی واری آوے تو سرکار دے غلاموں میرے نبی عرض کریں آپ فرمائیں اما اج ہوئے ڈکیا تیرے بیٹے دی نبوت دی گواہی دیون کتے درخت بھی ٹر کے آوے حضوری میں مٹھے مٹھے کلام مٹھے فرمائیں اکھاں وچ نیر سونے نبی جب واپس آئے غلامت سونے خیر تہے کیوں پیروں دے میرے رسول فرمائے اے جڑی چاہ پیدے دے اے کوئی عام چاہ نہیں اے میری جماون والی امہ آمنہ دی قبر مبارک ہے سونا اتنا پیار کریں دے فرمایا پیار دا پچھ دے میں نبی مسلح پہ موجود ہوا عشاء دی نماز ہوئے میری امہ میں کو حکم دے ویا اے محمد پترا نماز پاد چپڑے پہلے میری فرما برداری تے حکم دی تعمیل کر سونے فرمائے میں نماز پاد چپڑا اپنی امہ دی فرما برداری پہلے فرماوا والتبسم صاحب جتنا حضور دے عاشقی مجمع میں چائے بیٹھے ہی واسطے منیر صحیح میں پڑھنا چاہنا کیا کہ رو پائے پیارے محمد مصطفیٰ یاد جدا آیا وفا وامادیا تار دے دیا ہد دعا تار دے دیا ہد دعا آدیا عظمتہ میں کیا سنا کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ہاں ٹھرے ماشاءاللہ میرے بزرگاں نے آ کے میں کو جڑی فرمائش کی دی ہے جو سا کچھ ذکر اہل بیت بھی سنوا ہے میں انشاءاللہ ضرور سنوے سا حکم دی تعمیل ضرور کرے سا لیکن تھوڑا جہاں میرا دل آدھا ہے ملک رحیم بچ صاحب جنہ دی بیٹی جنہ دی سال ثواب واسطے ایسا آئے بیٹھے ہیں تھوڑا جہاں میرا دل آدھا ہے کہ میں تھی دی عظمتی پیش کرنا چاہ دو چار جملے توری خدمت دی اندر کیونکہ بیٹیاں بڑیاں پیاریاں ہونے پتر خدا دے طرف نعمت دیوے دھی اللہ دے طرف رحمت دیوے اللہ کریم ملک صاحب کو صبر دی توفیق دے وے یقیناً بیٹیاں اپنا مقام رکھ دیں تساں ڈٹھا ہو سی تساں ازمایا ہو سی پتران دی نسبت دھی ڈاٹا پیار کرے دی ہے کیا بات ہے کر سب کیا بات پتران دی نسبت بیٹی ڈھیر پیار کرے دی ہے بہرحال حضور دے غلاموں میرے کریم نبی فرمائے پتر نعمتی وے دھی رحمتی وے کچھ بولو نا سبحان اللہ پتر نعمتی وے دھی رحمتی وے کدیں ازما کے ڈٹھا کرو ایک پاسوں گھر میں جو پتر بیٹھا ہوئے بے پاسوں دھی بیٹھی ہوئے ساڑھ پتر کو مرے سے پہلے چیز جواب دھی دی زبان وچو آسیا اللہ اکبر لوگوں جڑے والے پیوٹر ونجے دھی پردیس وچ راندی ہوئے سفر تے راندی ہوئے کوئی بن کے آکھے بی بی تیرا ابا فوت تھی گئے تیرا ابا ای دنیا تے نہیں ریا سودی کول بھاوے کرائے بھاڑے دے پیسے ہوئن یا نہ ہوئن اب سایہ کولو ادھار چاہ کے بیچاری ٹر پوندیے جڑے والے پیکے بیڑے وچاوے اپے دے کھٹڑے دے کول آکے بابا جی کھٹڑے دا پالا پکڑ پکڑ کے رو رو کے یہ کو جا دیے بابا ایک واری اکھی کھول دیکھتا صحیح میں تیری پردے سے تھی آئی بیٹھیا بابا ایک واری دیکھتا صحیح میں تیری مسافرن تھی آئی بیٹھیا اسلام بھئی او کیو جیا منظر ہو دے کیو جیا مقام ہو دے جرے والے پردے سری دیا آدل کھٹڑے دا پاگا پکڑ پکڑ کے رو رو کے آدل بابا آج پکے میرے دمان مکیوے نے اللہ تو دیا حجو قبول فرماوے دیا والے بیٹھے ہو اللہ دا واسطہ میں ہاتھ جوڑ کے عرض کرینا جیوے دین اسلام پتر کو حق دیتے ہوئے دھی کو حق دیتے دھی رو کے آدھے بابا
دے ول بابا تیرے ہونے جڑے نخرے کرے دیا ہاسے جڑے نخرے منوے دیا ہاسے جڑے ناز منوے دیا ہاسے اج او سارے ناز مک گئے اج او ساری طاقت مک گئی ہے جڑے ویلے پیو دا جنازہ چمن تے آوے جڑے ویلے بابے دی میت چمن تے آوے تواڈے ہنجواں دی قسم ہے ساجد بھائی تھی کھڑے نال لپٹ ویندی ہے چپڑ ویندی ہے پکار کے آدھی ہے وے میرے ویرو میں آج تک تواڈے کول کچھ نہیں منگیا میں آج تک تواڈے کول کوئی سوال نہیں کیتا اللہ واسطے جنہاں دا پھیری ہوئے ذرا غور کر کے دل نال سنائے دھیاں کیا دل پھیری پھراواں کو کیا دل ویرا میں کچھ نہیں منگیا بھاوے علی دے ہاوے بھاوے نہ علی دے ہاوے بھاوے عیدان دے ہاوے بھاوے ساڈے در تے نہ آندے آوے جڑے حال نال زندگی گزرے دیا رہ گئیاں ہیں اج ساڈا پیو ٹر گئے مہربانی کرو تھوڑا جنازے دا ٹائم پورا تھی گئے پر تھوڑی دیر رک ونو میں کو رج رج کے پیو دا چہرہ دیکھن دیو بڑی مدت دے بعد آئی بیٹھیا بڑی مدت دے بعد آئی بیٹھیا لوگوں مجمع دے وچ کوئی تقریباً ساریاں اکھاں نہ مل ہنجواں دی برسات لڑ پئی ہے اے محفل دی قبولیت دی نشانی ہے میرے پاک نبی دے غلاموں میں عرض پیا کرے نا توجہ کرے سو کہ سچی پوچھ گیا پترا کنو نتا نبی متھے نہ لیسا حضور دے سامنے کیویں ویسے حضور دی پاک ذات دا سامنا کیویں کرے سے قبلہ منیر سیدی صاحب میرے کریم نبی دے دربار دے اندر حضور دی پاک بارگاہ دے اندر صدیق اکبر پاک آوے نا میرے نبی نہ اٹھے نا عمر سی آوے نا علامہ صاحب میرے نبی نہ اٹھے نا عثمان غنی آوے نا حضور نہ اٹھے نا حضور دے غلاموں مولا علی پاک آوے نا حضور نہ اٹھے نا لیکن جیوے سیدہ زہرا پاک حسین دی اما آوے میرے نبی اٹھی کے دید استقبال بھی کرے نا حضور اپنی بیٹی دے سر تے ہاتھ بھی رکھے نا اپنے نال اپنی مسند تے بابا جی بلاوے نا جڑے ویلے سرکار سفر تے بننے نا سارے کلو آخر دے اپنی دھی کو ملے نا متھا چوم کے والا بننے نا جڑا سرکار سفر کو واپس آوے نا سب کنے پہلے
میرے پاک نبی اپنی بیٹی کو ملے نا حضور بیٹی دا متھا چومے نا اتنا پیار کرن والی ہستی میرے کریم نبی دے سیدہ پاک او بی بی جدے بارے میرے نبی فرمائے میری بیٹی زہرا میرے چکر دا ٹکڑا ہے سبحان اللہ کیا بات ہے کر سب کیا بات ہے نعرہ یہ ہو تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت حق جار ہے نعرہ حیدری دیو پہ کر سب دیو پہ کیا بات ہے کر سب کیا بات ہاں ٹھردہ پہ دیو پہ میں ذکر اہل بیت کرے نا حضور دی آل دا ذکر شروع کرے نا کیا بات لیکن انتظامیہ کو میں گزارش کرے سا میرے طرفوں کوئی رکاوٹ نہیں جس ٹائم دل لا کے ختم شریف دا سامان گھننا سو انشاءاللہ تعالی محفل مقارس ہوں اکونا سبحان اللہ محبت نال والوی آکو جو سبحان اللہ حضور دے غلامو اللہ اکبر میرے سائیہ دی محبت میرے بھائیہ دی محبت اللہ انہا کو سلامت رکھے توجہ دے نال ذرا گھوڑ پا گیا کو سبحان اللہ حضور دے غلامو اللہ راضی ہوئے حکم ملے ذکر امام علی مقام حضور دی آل دا ذکر لیکن میں پہلے برکت واسطے قرآن پڑھنا چاہنا جو ہی قرآن دی برکت دے نال اما دی روح ٹھر پوئے ہی قرآن دی برکت دے نال مسلمانوں سبھی اما سین دے درجات بلند ہوئے انہوں دی روح کو تسکین ملے حضور دے غلاموں میرے بھائی بابر صاحب دا حکم ملیا تو کاری صاحب قرآن میں سنوائے ساری اماں دی قبر ٹھار پوئے ان دی کامل بخشش ہو بچے حضور دے غلاموں میں اپنے میران دے حکم دی تعمیل کرنی ہے اللہ دا قرآن فرمائے دے فرمایا انما یرید اللہ لیذبان الرجس اعلی البیت ویطہرکم تطہیرا حضور دے غلاموں آؤ میں مقام تو حضور دیال دا ذکر سناوا رب دا قرآن کیا دے فرمایا ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آؤ میں مقام تو حضور دی آل دا ذکر سناوا اللہ دا سونا قرآن سورت رحمان کریم رب قرآن دے اندر فرمائے فرمایا موج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان حضور دی آل دا شان اللہ دا سونا قرآن کریم رب قرآن دے اندر فرمائے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا حضور دے غلاموں اول میں عرض کرنا چاہنا اے رب العالمین دا پاک قرآن ہے قبلہ عرض کرنا چاہنا کہ الحمد تنو والناس تنی قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ ہے اللہ کریم ملک صاحب دی زندگی دراز فرماوے عاشق رسول اللہ کریم انہاں دا سایہ ہونا پایا قائم دائم فرماوے حضور دے غلام اللہ اکبر میں عرض کرنا چاہنا اللہ حمد کرو
سلامت ہو اللہ کریم میرے ویر دے رزق دی خیر فرماوے ہمیشہ جوانیاں مارو سلامت ہو مہنال زبان دا حق نہ کھا زبان حسین دے حق وچ ہے کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچ ہے کیا بات ہے دیو پہ کر سب دیو پہ اللہ یا رسول اللہ ماشاءاللہ کونو سبحان یا علی جی بسم اللہ بڑی محبت نال نعرہ سنائے ہوئے ولوی سبحان اللہ اونچی آواز دینا اللہ اکبر میرے پاک نبی دے غلاموں گل کرول کردا جلا سرکار دے غلاموں قبلہ کاری منیر صاحب آؤ میں جناب والا اون پاک بی بی دا ذکر کرا اون بھیڑ تے بھیرا دا ذکر کرا بھائی جان او بھیڑ کتنا شان والی ہے او بھیرا کتنا شان والا ہے بابا جی تواڈی محبت کو سلام حکم دیتے ہوئے میں جناب والا پاکاں دا ذکر کریں دا پیا اون بھیڑ تے بھیرا دا ذکر کرنا چاہنا بھیڑ مدینے وچ رہ گئی ہے بھیرا کربلا وچ گھس گیا لوگوں میرے امام علی اکبر پاک اپنی پاک بھیڑ دے نال وعدے کر کے گیا 7ویں دا وعدہ میں واپس والا سا تے کو نال رلا کے گھنوے سا اللہ اکبر اور جناب والا او وقت بھی ہے 7ویں گزر گئی ہے 8ویں گزر گئی ہے 9ویں گزر گئی ہے 10ویں گزر گئی ہے حضرت علی اکبر پاک واپس نہیں آئے بابا جی جڑے 11ویں دی رات آئیے آخر بھیڑ تے بھیرا دا پیارا توجہ بھیڑ تے بھیرا دی محبت بی بی سیدہ سغرا پاک اکبر کرینے سام غیر نیندر جو آئیے تبسم صاحب خواب ڈٹھے میری سیر انہیں بندے ویلے دا ٹائم جلدی نال بی بی اٹھی بیٹھی ہے انہیں جناب والا موچھا کاری دے عالم دے اندر بی بی پاک انہیں جناب وضو فرما کے چل دے سرکار دے روزے انور دے کول گئے میرے کریم نبی دے روزے پاک دے کول گئے وان کیا جننا رات میں خواب دکھے بڑا عجیب خوابا بے کوئی تعبیر نہ دسا ہوا اولاد والے بیٹھے ہو جڑا خواب بی بی دکھے میں وہ نو جملے پڑھ کے گل مکاوا بابا جی میری سیر کیا دیے نانا خواب بھی چالے بٹھا ہی بٹھانا جان پیر کی چڑھتی مئیے ای پاکو گلابی میرے اکبر دی رات چکر کو وہاں بھی پئی میرے پیر کی ڈاڑھی سارے قیدی رس دل جگ آنکھی چڑھتی رہی ہے پر نہیں سکتی ماں اکبر دی اور کیا بات ہے حضور دے غلاموں بی بی دا ایو خواب سناونا میرے رسول دے روزہ انور وچ آواز آئی ہے حضور دے غلاموں روزہ مبارک وچ آواز آئی ہے توجہ سرکار دے غلاموں کیا فرمایا تیرے ویر دی جان تو میں ہون آیا بچڑا اج فجر کو شادی شکر کیا میں نال گئی ملک دی رسام کوئی بئی دشمن
من نظری سیدانی اٹھا ظلم دی حد مک گئی ہے میں کھولے حد لاشاں سے تیرا سورا خواب صحیح کیا بات ہے کر سب کیا بات ہے جیو پہ کر سب جیو پہ کیا بات ہے ماشاءاللہ ہاں ٹھرے کیا بات ہے آکھو جا واہ واہ حسین واہ واہ حسین محبت نہ لاکھو جا واہ واہ حسین واہ واہ حسین۔ جی میں حسینی پڑھ کے میں کو سنائے وے اللہ دا ایویں الحمدللہ اللہ دا کرم تھے سونی محفل تھی اللہ کریم سونی محفل دا صدقہ ساری اماں صاحبہ دے اللہ تعالیٰ درجات بلند فرماوے ماما تبت ماما ہوندیا نسل اللہ کرے ہر دے ماں باپ سلامت ہوئن میرے اپنے عزیز محترم و مکرم جناب ملک ساجد صاحب اور ملک عابد صاحب اور جناب قبلہ عاشق رسول محترم و مکرم الحاج ملک ریاض صاحب اور بھائی اسلم صاحب بھی افضل صاحب اللہ پاک انہاں سارے کو دارین دے سعادت نصیب فرماوے اللہ پاک کی تمام دی حاضری کو محفل کو اللہ پاک قبول فرماوے بابا محمد صدیق صاحب اللہ تعالیٰ سب دی محبت کوشش کاوش کو قبول فرماوے ہن ناراض نہ تھی وہ میں تھوڑا جہا شفقت فرماؤ چا پیچھو جگہ دی تنگی تھی گیا تھوڑا تھوڑا ہی حق دیتی آؤ ماشاءاللہ درود شریف پڑھ دے ہوتا ہی میں تھوڑا تھوڑا نیڑے تھی آؤ اسا ایک دوجے واسطے آسانیاں پیدا فرمے سوں اللہ کریم سارے واسطے آسانیاں پیدا فرما دے سی اور دلی طور پہ دعا ہے اللہ پاک میرے پیارے بھائی محترم بھائی بابر علی صاحب بھائی سجاول صاحب بھائی آصم صاحب اللہ تعالیٰ انہاں سارے کو سلامت رکھے اللہ انہاں دی جوانی دی خیر فرماوے اور بھائی بابر علی صاحب دی والدہ ماجدہ اللہ پاک انہاں کو سونی صحت والی عظیم زندگی عطا فرماوے اللہ پاک دارین دے سعادت نصیب فرماوے اور جتنا محبت نال آپ حضرات نے سماعت فرمایا سامان ختم شریف دا آگے صرف ہی میں ہوں 2 منٹ واسطے انال طالب علم حافظ محمد عیسیٰ سارے کول پڑھ دے غریب یتیم بچہ مسافر مہمان 2 شعر توری خدمت پیش کریں دے وہ تو پتہ ہے یتیمیں دی غریبان دی اور طالبیں دی خدمت کرن نال اللہ رزق ودھا دے ماشاءاللہ محبت فرمے سجا توڑے آقے دعا دے سی اللہ توڑے رزق دی خیر کرے پڑھو میرے آقا دی ذات تے ٹھر ٹھر کے درود پاک